جے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کوئی بھی نہیں الا اللہ، کوئی عبادت دے لائق نہیں الا اللہ مگر صرف اللہ، کوئی بیٹیاں بیٹے عطا کرنے والا نہیں الا اللہ مگر صرف اللہ، کوئی نفع دینے والا نہیں الا اللہ مگر صرف اللہ، کوئی نقصان پہنچانے والا نہیں الا اللہ مگر صرف اللہ۔ پروانے و قرآن دیو اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے اس مقام ذیشان دے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے رحمان نے فیصلہ کر دیتا، اللہ ذوالجلال دی ذات نے فیصلہ کر دیتا، تو آڈے رب نے فیصلہ فرما دیتا کہ اللہ تعبدو الا ایاہ، کہ کوئی عبادت دے لائق نہیں کسے دی عبادت نہ کیتی جائے الا ایاہ مگر صرف کائنات دے رب دی عبادت کیتی جائے۔ اور رکھ بولی والے او ساتھیوں، اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او سونے او عقیدہ بنا کے لے جاؤ، سجدہ نہ تیرے واسطے، سجدہ نہ میرے واسطے، سجدہ نہ کسے بزرگ واسطے، سجدہ نہ کسے خطیب واسطے، اور سجدے واسطے سار جدوں چکے اللہ ذوالجلال دے سامنے چکنا چاہیے، اور سونےوں قیام بھی اللہ واسطے، رکوع بھی اللہ واسطے، تے بولو سجدہ بھی اللہ واسطے۔ اللہ دے علاوہ نہ سجدہ کسے نو روا، اللہ دے علاوہ نہ رکوع کسے دے سامنے روا، رب دے علاوہ نہ قیام کسے واسطے مناسب۔ اے رب دا حق ہے تے دعا کریا کر اللہ سانو اے حق پورے ادا کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ ذوالجلال فرماندے نے اللہ تعبدو الا ایاہ، ادا تعلق ایمان نالے، اگر ایمان اے دے تے پکا نے، ایمان اے دے مطابق پختہ نے، اللہ دی وحدانیت دا قائل نے، او دی الوہیت دا قائل نے، او دی ربوبیت دا قائل نے، تے پروانے و قرآن دیو ایک سوچ بنا کے لے جاؤ، پھر انسان نمازاں تے نمازاں پڑھتا جائے، روزیاں تے روزے رکھدا جائے، ہر سال حج کردا جائے، عمریاں تے عمرے ادا کردا جائے، اور نفل بھی ادا کرے تے فرض بھی پڑھدا جائے، اگر اللہ دی وحدانیت تے ربوبیت الوہیت تے یقین تے ایمان نے اے ساریاں عبادات اللہ دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی انہاں دا فائدہ کوئی نہیں، اور اے دا تعلق ایمان نالے، اگلی گل او دا تعلق انسان دی جان نالے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، ہر اولاد واسطے ضروری ہے کہ اپنے والدین دی قدر کیتی جائے، اپنے والدین دے حقوق دا خیال رکھیا جائے، اور میرے آقا علیہ السلام دی تربیت اور تربیت دا انداز کی ہے، ذرا فرمان مصطفیٰ بھی پلے بن کے لے جاؤ۔ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دے نے مَلَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا، مَلَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا وَلَمْ يُوَقِّرْ
وکر کبیرنا. آپ فرماندے نے جیڑا بڑا اپنے تو چھوٹے تے رحم نہیں کردا اور جیڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب نہیں کردا, اپنے تو بڑے دا احترام نہیں کردا. حدیث پاک دے الفاظ نے فلیس منا, او ساڈے وچوں ہی نہیں. اس واسطے جدوں عام لوگاں واسطے اے حکم ہے کہ ہر بڑا اپنے تو چھوٹے تے شفقت کرے, جدوں عام فرمانے پیمبر ہے ہر چھوٹا اپنے تو بڑے دا ادب تے احترام کرے, تے پھر ماں باپ دا تے بلا اولا بہت زیادہ حق بندا ہے. اللہ ذوالجلال فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا, اپنے ماں باپ نال چنگا سلوک کریا کرو, ماں باپ دا ادب بھی کریا کرو, احترام کریا کرو. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تنہرهما وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. فرمایا خبردار اپنے ماں باپ اپنے والدین انہاں نو اف بھی نہیں کہنا, اوئے بھی نہیں کہنا. اور قسمتاں والے اور نصیباں والے ہو, اگر انہاں دوواں دے وچوں ایک تانوں میسر آ جائے زندگی دے اندر, انہاں دوواں چوں ایک تانوں مل جائے تواڈی زندگی دے اندر, اور انہاں دی اہمیت دا ذرا اندازہ فرما لو. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے دوسرے مقام تے اعلان فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا. اللہ دے قرآن دی تلاوت کریا کر. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا, ایتھے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما. ایتھے اور کتنی اہمیت ہے ماں باپ دی, حقوق الوالدین دی کتنی اہمیت ہے. اللہ نے پہلا اپنی توحید دا اعلان فرمایا, اللہ نے پہلا اپنی ربوبیت الوہیت دا اعلان فرمایا, تے او دے نال اگلا جیڑا مسئلہ بیان کیتا ہے او والدین دا بیان فرمایا. اتنی اہمیت دیتی ہے اللہ ذوالجلال. جنہاں نو اسی اہمیت نہیں دیندے, جنہاں نو اسی سمجھنے آ ساڈے واسطے بوجھ نے, اسی سمجھنے آ ساڈے واسطے مصیبت نے, رب العالمین نے انہاں دا درجہ اپنی توحید دے بعد سب نالوں پہلا بیان فرمایا. اور ویکھ اپنے ماں باپ تے نظر مارو کملیا, حملتہ امہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین انشکر لی. ایتھے بھی ذرا غور کرو, انشکر لی والدیک الی المصیر. اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کر. انشکر لی, انشکر لی. رب فرما رہے ہیں میرا بھی شکریہ ادا کر. والدیکا تے اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کر. انشکر لی, میرا بھی شکریہ ادا کر. والدیکا تے اپنے جمن والیاں دا بھی شکریہ
شکریہ ادا کر۔ اور ایک معمولی گل تے نہیں نا، ویکھ اس ماں تے باپ